پتھر دی لوڑ ہی نہیں اے شروع کرنا تے بہار ہاں علم دے تھلے رکھی تہاڈیاں نسلاں دی خیر ہوئے تہاڈیاں نسلاں دی خیر ہوئے تہاڈیاں نسلاں دی خیر ہوئے علم دے تھلے رکھی سر نو جھکا کے علم دے تھلے اچھا جڑے مولوی آندے جے نا سر لگانا حرام ہے او اس وجہ تو آندے نے آپ سرے اندر کیوں کہ بلا حیدری صاحب ایک میرے واسطے دعا منگو انشاءاللہ بے سرے بندے دے گواڑ اللہ قبر دی تھاں وی نہ دے ایماندار دی گل انج نہیں کوئی ضروری نہیں کہ بندہ منہ سریلا ہوندا ہے بندہ ٹردا سورے چے بولدا سورے چے کپڑے سورے چ پاندا ہے روٹی سورے چ کھاندا ہے موقع محل تے نظر رکھدا ہے ایتھے گل کرنی ہے تے ایتھے نہیں کرنی انہاں نال ہی سورے کی خیال تے جڑا لسی تے چاہ رڑا کے کٹھی لایا ہوئے وہ ہی بسرا ہے اور کی ہے علم دے تھلے رکھی بہت زیادہ میں پڑھ گیا تہاڈے پیار وچ بالکل ایک یا ڈیڑھ بند میں پڑھاں گا تے قبلہ ممبر دیاں علم دے تھلے رکھی سر نو جھکا کے علم دے تھلے سین راضی ہو جی سین راضی ہو سین راضی ہو واہ واہ میں نے شک پہندا ہے نہ شعر اگلا میرے تو پڑھا ہی لینا ہے بسم اللہ خرج اچھا تھوڑی ساؤنڈ دی آواز جی ہوں میں شعر نہ پڑھا میں لنگر حلال کرنا چاہتا ہوں شریکت الحسین علما والد حسین بڑی عزت نال بڑے وقار نال پیو دیاں نوہاں نوں نال لے کے کربلا وال آئیے شام چوں کربلا بی بی آدھی عباس
عباس جس بازار چو تو نہیں لنگڑا اوتھوں میں لنگیا اے معجزہ علی دی دھی دا اے معجزہ آن تے محمد دی پاک اما دا شام فتح ہو گئی میں والا یا دو سطرہ صرف پڑھنی ہیں راضی روے ہیں ایک قبر حسین دی ایک قبر بادشاہ عباس دی دعاں بھراواں دیاں قبراں دعاں بھراواں دیاں قبراں دے وشکار میری سین کھلوتن بین الحرمین حسین تے عباس دیاں قبراں دے ادھ وشکار علی دی دھی کھڑی ہے بابا جی میں ساری زندگی دا مصائب دو سطرہ چ پڑھ کے جا رہا بی بی آدی سجاد میرے نیڑے آ پتر دی داڑی چن کے آدی انشاءاللہ ایک با کردار لکھ ہوئی تے ایک منت اجڑی تے لاچا کیڑی بی بی آدی اینا دو قبراں دے ادھ دے وچ من جیوندی نو دفنا بی بی آدی منو شاہ